آہ تے نان لگن ڈئے نیں فیر ہن۔ لڑدے کانوں؟ تسی کدھر آئے، کدھر؟ میں نان لوانا 1000۔ ہاں؟ 1000 نان دا آرڈر دینا، کی ریٹ شیٹ ہے؟ کی لا دینے آں، 60 روپے دا نان۔ 60 روپے دا نان؟ ہاں جی، ہاں جی۔ اوہ 15-20 روپے جتھوں مرضی لوا لو۔ جاؤ، جتھوں مرضی لوا لو۔ چلو ٹھیک۔ نان کنا وزن ہووے گا نان دا؟ ہاں جی؟ وزن کنا ہووے گا؟ ادھ پا دا۔ لو جی، بیانہ جی۔ دس کنا نان کنا؟ 2000۔ 2000 نا؟ ہاں جی، 2000۔ تے 10 روپے ایڈوانس۔ ایہہ پرس پایا تسی جیب۔ آہ نہیں یار، بات صحیح۔ راہ والی۔ ایہہ وی صوبہ ہے؟ صوبہ ہے، تہانوں پتہ ہی نہیں، راتیں بن گیا، جدوں ستے ہو نا تسی، اودوں صوبہ بن گیا۔ جی ہاں۔ اوئے۔ السلام علیکم استاد جی۔ وعلیکم السلام۔ ہاں جی استاد جی، نان لگ رہے نیں؟ ہاں جی، نہیں، گڈی کھولی، گڈی the engine کھولیا، نان ہی لگن ڈئے نیں۔ میں سدھی گل کیتی، کوئی پٹھے کھوہ پئے ہو؟ نہیں، سدھی کیتی، تینوں وی دیکھدا ایویں تہاڈے لوکاں دے نان لگن ڈئے نیں، تندور اے، نان ہی لگن گے۔ تے میں وی ایہہ کہیا، نان ہی لگن ڈئے نیں۔ آہ تے نان لگن ڈئے نیں فیر ہن۔ لڑدے کانوں؟ گھروں تنگ تے گھر جا کے بہوو۔ کون گھروں تنگ؟ تسی۔ او میں تے رہنا ہی ایتھے آں، ساڈا تے گھر ہی بڑی دور اے، میں کاہتوں گھروں تنگ ہونا؟ تے فیر ایڈے اوکھے کیوں بولن ڈئے جے؟ تسی کدھر آئے، کدھر؟ میں نان لوانا 1000۔ ہاں؟ 1000 نان دا آرڈر دینا، کی ریٹ شیٹ ہے؟ کی لا دینے آں، 60 روپے دا نان۔ 60 روپے دا نان؟ ہاں جی، ہاں جی۔ اوہ 15-20 روپے جتھوں مرضی لوا لو۔ جاؤ، جتھوں مرضی لوا لو۔ چلو ٹھیک۔ میں کرنا گل سن۔ آہو، جاؤ جتھوں مرضی لوا لو۔ تہاڈے نان دی ورائٹی سنی اے کہ آنڈا شانڈا پا کے لاندے ہو نان۔ تے تاں ہی 60 روپے دا دئی دا نا۔ تے بھائی تھوڑا بہت اگا پچھا وی کر لو، پیسے تے قسم پائی جے۔ کیہدا اگا پچھا کر لو؟ ریٹ the. پچھے ہو کے کھلو نا، پچھے ہو کے کھلو، پچھے ہو کھلو۔ میں پہلاں کوئی ریٹ the پتہ کر لو۔ ظاہر ہے کوئی گھر دے وچ کوئی فنکشن ہے؟ ہاں جی، فنکشن ہے، فنکشن ہے۔ کاہدا؟ ویاہ دا۔ اچھا، ویاہ کیہدا؟ میرا اپنا۔ اچھا جی۔ ہاں جی، ہاں جی۔ تہاڈا عرس ہون والا، ہن ویاہ کران ڈئے۔ بھا، کڈا سوہنا تیرا منہ، کوئی گل وی چنگی کر لے۔ گل چنگی کیتی تے تہانوں دسیا تہاڈا عرس ہون والا۔ اچھا، ریٹ دی کوئی گھاٹا وادھا کرنا ہے؟ کیہڑے دا؟ ریٹ کوئی تاں گھٹانا ہے؟ ہاں؟ او میں نا کوئی ریٹ we گھٹ کر لو۔ کر لینے آں۔ ہاں، منہ منگیا موت آندی ہے، موت صرف، اوہ وی نہیں آندی۔ چلو موت لے لو، موت چاہیدی تے۔ ہاں جی، کیہڑے پاسے جان ڈئے ہو تسی؟ بھائی، جیہڑی چیز سستی ملدی، اوہ لے لو۔ اچھا، 1000 نان لینا ہے تے کی ریٹ لگے گا؟ کنے کو جی نیں؟ 500 جی ہے۔ بس موت ہی لے لو تسی۔ خدا کول خیر منگ، ہٹا کٹا توں وجود ہے تیرا، تے گلاں کیہو جیہیاں کرن ڈیا، موت دیاں، موت دیاں۔ نہیں، تہانوں میں کہیا نا، موت ہی لے لو تسی۔ لے، آہ وی ساڑ لئی، ایہہ نان دا نقشہ ویکھیں ہویا۔ او یار، اپنا کم کر جا کے، جا۔ توں لینا وی کجھ نہیں دینا۔ بھاجی، 1000 نان لینا، کوئی گل کرو کرن والی۔ کنے دا؟ ایڈا وڈا کسٹمر آیا، بندہ چاہ پچھدا، پانی پچھدا، بہاندا کرسی تے، تسی تے گھوسی پین ڈئے جے۔ بیٹھو جناب، بیٹھو، تشریف رکھو۔ کتھے بیٹھاں؟ ایتھے بہہ جاؤ۔ میں تہاڈے کول بہنا۔ اوتھے بہہ جا، چل۔ بھاجی، میری گل سنو۔ جی، دسو۔ ہن دسو، میرے نال ریٹ مکاؤ۔ مکا لینے۔ دیکھو، اک نان لینا تے کسے the rate ہور ہوندا، 10 نان کسے لینا ہووے۔ بھاجی، 60 روپے دا نان ہے، اس توں گھٹ نہیں ہونا۔ تے بابا جی، جیہڑا نقشہ بنان ڈئے ہو نا ناناں دا۔ ہاں جی۔ ایہدا نان نہیں اساں لینا۔ تہاڈی خیر ہو جائے، کم کرو اپنا، چلو جاؤ۔ تے گل سنو، نان لینا ہاں پورا 150 گرام والا۔ بس پورا نان صحیح ملے گا جی تہانوں۔ 150 گرام، آنڈا شانڈا پایا، کھویا شویا؟ ہاں جی، ہاں جی۔ کھویا، آنڈا سارا تے اوہ اچھا نان ملے گا۔ ہاں۔ تے چلو فیر دیکھ، دو تن نان چیک تے کراؤ۔ ہاں جی۔ ایتھوں چھوٹا گوشت پکا لو، پکے آ، تے تن کو نان دیو۔ اچھا۔ میں چیک تے کراں، نان چیک کراں تے نان لاں گا تہاڈے۔ چلو کرنے ہن، کرنے۔ آ منگاؤ، منگاؤ، چھوٹے لو، اپنا پلیٹ منگاؤ، جلدی کرو ذرا۔ او چھوٹے، ٹیبل لیا، پر تے جگ لیا اک۔ ایہہ پھڑو جی۔ ایہہ پھڑو، کی ہویا بھائی جی؟ کی کردے ہو بھائی؟ کی ہویا؟ او تتا تتا ہی لا تا جے۔ بھائی، ٹھنڈا کر کے لانا۔ آہو۔ تسی جو کہندے چیک کراؤ تے اسیں چیک کرا تا، کیوں جی؟ او سالن وی نال دیو نا۔ سالن ایتھے ہوٹل پایا اسی؟ صرف تندور ہے بھاجی ساڈا، سالن نہیں ہیگا۔ اٹھ جاؤ ایتھوں، اٹھ جاؤ، اٹھ جاؤ۔ میری گل سنو۔ بھائی، میری گل۔ اٹھ جاؤ، شاباش، اٹھ جاؤ۔ میری گل سن لو۔ ہاں جی۔ بےعزتی نہ کرو، ایڈا وڈا گاہک تہاڈے کول فیر کوئی نہیں آؤنا کسے۔ نہیں، چاہیدا وی نہیں سانوں وڈا گاہک چاہیدا، اسیں دو دو تن تن والے گاہک بس۔ کڈے بدقسمت لوک، 1000 نان the order, 1000 naan دا۔ میں کہندا زندگی چ نہیں سانوں کدی ملیا، پہلی واری ملیا 1000 نان the order. یار، کیسا چیپ بندہ ٹکر گیا توں تے بھئی۔ میں نا کیہڑے دکاندار دے متھے لگ گیا۔ او 1000 نان تے لوکی ہتھاں تے چکدے نیں۔ تینوں میں ہتھاں تے چک لاں گا، توں فوت ہو جانا، تینوں ہتھاں تے چک کے لے جاں گے جتھے کھڑنا۔ گل تے چنگی کر، توں تیجی چوتھی واری مینوں موت یاد کران پئی۔ نہیں، نہیں۔ نہیں، موت دے فرشتے نال رشتے داری تے نہیں تیری؟ موت دے فرشتے نال رشتے داری نہیں، میں تہانوں صرف ایہہ پچھن ڈیا کہ رشتے داری تہاڈے نال اے ساڈی۔ ٹھیک اے نا؟ کی کھانا پینا کی؟ کھانا پینا کوئی شے منگاؤ گے تے میں کہیا چھوٹے کوئی پلیٹ منگاؤ، تن نان دیو، جگ پانی دا دیو۔ بھائی، ایتھے 1.5 لیٹر دی پیپسی منگاؤ۔ ہوٹل نہیں ہیگا ساڈا، ایدھر آ جا۔ تے نان چیک کیویں کرنا اے؟ نان چیک اسیں کراندے ای نہیں۔ دل منے ٹھیک اے، لے لو، نہیں مندا تے نکلو۔ او دل مندا تے ایدھر ہو جاؤ نا، گاہک کھلوتے نیں، ذرا کم کرو۔ او میری گل چلو، شاباش۔ میری گل سنو، میں ناں جی کرو۔ بیانہ لوو۔ لیو، دیو، بیانہ دیو۔ آ بیانہ لوو تسیں جیہڑا نا۔ نہیں تے چلو نا، تہاڈی نا میری، 25 روپے نان ٹھیک اے۔ بیانہ تے دیو نا۔ 25 روپے ٹھیک اے۔ بھائی، بیانہ دیو کہ بیانہ رکھ کے گل کرو؟ لو جی، لو، بیانہ رکھ کے گل کر لیندے آں۔ آ لو جی، 1000 روپیہ بیانہ، وچ نہ سٹدا جے۔ نہیں، 1000 روپیے نال تے نہیں نا کچھ وی۔ او بیانہ لکھ دا، لکھ دا، پرانے لوکاں دا سی، مچھ دا وال وی بیانہ ہوندا اے۔ او مچھ دا وال تسیں رکھیاں ای نہیں۔ او تے ہن تہاڈیاں کیہڑیاں نیں لمیاں نیں؟ آہ تہاڈیاں ہے ای نہیں تے تسیں تے بیانہ دیو۔ تے بیانہ 1000 روپیہ تھوڑا اے؟ 1000 تھوڑا نا بھائی، 60 روپے دا نان ہوئے گا بھاجی۔ آہو، ایہہ جی۔ 60 توں گھٹ نہیں ہوئے گا۔ بہہ کے سوچ لو، اوہناں نال گل کر لیندا۔ ہاں، جی ایم دے تندور تے کھلوتا جے میں۔ رک جی، کرو، کرو۔ آہو، اوتھے جتھے تساں گھلیا نا، میں اوتھے ای جناب۔ ایہو ای ودھیا نان لاندے نیں نا۔ اچھا، اچھا۔ چلو ٹھیک، ٹھیک۔ السلام علیکم جی سر جی۔ وعلیکم السلام۔ کی حال اے جناب، ٹھیک او؟ اللہ دی رحمت، شکر۔ لو جی، مینوں وزیرآباد توں سپیشل بندیاں گھلیا۔ اچھا۔ تے نان چاہیدا 2000۔ مل جائے گا جی۔ تے شادی اے۔ کدن چاہیدا؟ چاہیدا پرسوں۔ مل جائے گا۔ تے اوہ کس طرح نان دیو گے؟ 60 روپے دا نان جی۔ 60 روپے دا نان؟ ہاں جی۔ او میرے نال تہاڈی 30 دی گل مکی ہن۔ کنے مکائی؟ تساں۔ میری تہاڈی بیانہ نہیں لیا؟ گل ای نہیں ہوئی، بیانہ کنے لیا؟ 1000 روپیہ بیانہ لیا۔ میں تے 1 روپیہ نہیں تیرے کول لیا، میرا واقف ای نہیں توں۔ او ہیلو۔ ہیلو، نواں کٹا نہ کھول لئیں کوئی۔ چل پچھے ہو، تھلے ہو۔ نہیں، نہیں، اک مینوں وی دے ذرا۔ دکان توں تھلے ہو، چل۔ توں میں نا اک سوٹی مینوں وی دے۔ او دکان توں تھلے ہو بھائی۔ نہیں ہوندا، میرا 1000 روپیہ بیانہ کڈھ۔ بلکہ 1000 نال 1000 دے۔ کنے لیا؟ توں لیا ہن۔ میں لیا ای نہیں، پیسے تہاڈے کول نیں۔ او 1000 نال 1000 بیانہ کڈھ۔ بھائی، تہاڈے کول نیں پیسے۔ او نہیں میرے یار، جیب کترا میں۔ پیسے تہاڈے کول نیں۔ دتا وی تے رولا ای پایا۔ بھائی، اللہ دی قسم، 1000 روپیہ بیانہ دتا۔ یار، پراں ہو جا یار، رولا ای پایا توں۔ پراں ہو جا، لیو چھڈو بھائی، چھڈ دیو تسیں۔ ایہہ وی شور ای پایا ادھروں۔ یار، میری گل سن۔ ہاں۔ 1000 روپیہ بیانہ، 30 روپیے ریٹ مک گیا اے۔ اچھا۔ 1000 نان میں وی لینا پرسوں۔ مینوں 60 روپے یار، رولا نہ پا یار۔ دیندے آ۔ ایہہ دکاندار مینوں پاگل لگدا کوئی۔ ایہہ ویکھ نا۔ ایہہ نواں تندور تے بڑا مشہور اے نا۔ یار، ادھر ہو کے گل ایہہ مشہور اے تے بند ہویا اے تندور جیہڑے لا رہے۔ ایہہ کوئی دھکے ماردا، کوئی سوٹیاں ماردا اے۔ لالا جی، کوئی فیر جائز جائز گل کرو۔ ایہہ تہاڈا آپس چ بیان نہیں رلدے پئے، آہندا میں 30 the order دتا۔ بھاجی، گل پتا کی، 60 روپے دا نان اے، دل مندا لوو، دل مندا نہ لوو۔ آ تھوڑا مینوں چیک کراؤ، کلے کلے برکیاں پاؤن ڈئے او۔ نان چیک کراؤ، ہالے کیہو جیہا؟ چلو شاباش۔ بھاجی، ادھر وی برکی چیک کراؤ تے۔ واہ! لے بئی، جیویں نا سنیا نا، کیا بات اے یار۔ کاش ایہدے نال کدی چھوٹے گوشت دی پلیٹ ہو جاندی۔ اوئے، ایڈا تیز نمک اے، تینوں کی، توں واہ واہ کردا جانا پیا توں۔ چھوٹے گوشت دی پلیٹ نال آئے گی نا، کم ٹھیک ہو جائے گا۔ یار بھائی، تہاڈا ہو گیا 1000 نان، ایڈوانس آ گیا۔ ہاں۔ بقایا پیسے دے دینا۔ 30 روپے پکا ریٹ۔ 60 روپے توں گھٹ نہیں ہونا۔ مکا مار، پانی سٹ۔ یار، 1000 1000 بیانہ دیو بھاری، تے یا 30 روپے ریٹ پکا جے۔ چلو، شاباش، نکلو تسیں۔ یار، کوئی گل کرن دے، جا۔ ایتھے اتنے نا لڑائی ہو جائے۔ او جا وڈے منہ والیا، جا، مینوں وی کوئی کر دے کم۔ او جا نکل وی۔ سودے دے وچ آ کے سودا خراب کرن ڈیا ایں۔ ہاں جی، بولو۔ نان دے منہ والیا۔ جی بھائی۔ بھاجی، گل ایہہ اے، کوئی جائز جائز ریٹ کرو میرے نال۔ تے میں 2000 نان ریٹ پتا کی، روپیہ 2 بچنا ہوندا، ایہدے چ کوئی زیادہ پیسے نہیں بچدے۔ تہاڈی مہربانی، اس توں گھٹ نہیں ہونا۔ 60 روپے دا نان، 60 توں گھٹ نہیں ہونا۔ نہیں، نان کنا وزن ہووے گا نان دا؟ ہاں جی؟ وزن کنا ہووے گا؟ ادھ پا دا پورا۔ ادھ پا دا نان؟ ہاں جی، ہاں جی۔ 60 روپے دا؟ ہاں جی۔ سر جی، 20 روپے دا نان جیہڑا نا، اوہ 100 گرام وزن ہوندا جی۔ ہوئے گا، مینوں نہیں پتا۔ لیکن اسیں اس توں گھٹ نہیں، ساڈا اپنا اک اصول۔ بھاجی، گل سن، تساں کیہڑا کوئی تندور اے تے اپنا نواں نواں پایا، ہر اک نے تندور ای پائے نیں۔ وچ چلے جاؤ، 2 کو گھنٹے بہہ کے ویکھ آؤ کی ہون ڈیا وچ۔ تہاڈے سامنے روٹی لگن آئے گی، فیر لاہ کے لیاواں گے۔ تے بعد چ مینوں سیخ نہ کڈھنا جے وچوں۔ نہیں تے تسیں کاہدے لئی جھاتیاں؟ میں ویہنا پیا تندور بہت وڈا لگا ماشاءاللہ۔ ہاں جی، ہاں جی۔ تے بھاجی فیر جائز جائز گل کرو تے میں فیر جانا۔ لیاؤ، دیو پیسے دیو۔ نان تہاڈا بڑا سنیا، پیسے میں دینا، پہلاں ریٹ تے کر لو۔ مہربانی، لیاؤ۔ پہلاں پکی گل کرو، وچ کی کی پانا جے نان دے وچ؟ ہاں جی۔ زیرہ پاؤ گے؟ نان دے وچ جی اسیں مٹن پا دئیے، چکن پا دئیے۔ نہیں جی نہیں، نان دے وچ زیرہ۔ اوہ زیرہ پا دینے۔ کیہڑا پاؤ گے؟ کالا تے چٹا؟ بھا جی، کالا پا داں گے، چٹا کہو گے چٹا پا داں گے۔ اور بھا جی، چٹا زیرہ چلدا نا، کالا زیرہ تے نہیں نا چلدا۔ یار، چٹا زیرہ ای پیندا، توں مینوں کیوں پاگل بنان ڈیا؟ تے نان دا وزن جیہڑا تقریباً کم از کم 200 گرام ہووے۔ 200 گرام نہیں بھا جی، 125 گرام ہوئے گا، میں جھوٹ نہیں بولنا۔ اچھا، 25 گرام ودھ گئے او۔ چلو، 25 گرام ہور ودھ جاؤ۔ نہیں، 150 گرام۔ اینا نہیں ہونا۔ 60 روپے توں، فیر 60 روپے توں گھٹ نہیں ہونا۔ 60 روپے توں گھٹ نہیں لانا؟ نہ۔ چلو، تسی 60 روپے لے لیا جے، وچ چھوٹا قیمہ وچ پا دیا جے۔ کیہدے چ؟ نان چ۔ میں کہندا چھابی چ رکھ کے نال دھمال نہ پا دئیے تینوں۔ اوتھے گھنٹہ ڈیڑھ نچ کے تینوں کھوائیے کہ پہلا گاہک اے توں ساڈا نان کھان ڈیا، ساڈے تندور دا افتتاح کرن آیا توں۔ یار، 60 دا نان دین ڈیا، 60 دا نان، قیمہ دے وچ ہونا چاہیدا نا۔ 60 روپئیے ای نیں، کوئی 60 کروڑ روپیہ نہیں تیرے کول لین ڈیا۔ او بھا جی، 2000 نان پیا لینا، 2000۔ بڑی گل اے، 2000 نان تسی اکٹھا آرڈر، سانوں تے اک دو توں ودھ آؤندا ای نہیں سانوں آرڈر، ہے نا؟ ایہی تاں میں نا۔ او بھائی، اسی 10-10 ہزار آرڈر دا بھگتایا۔ ہیں؟ 10-10 ہزار نان دا آرڈر بھگتایا۔ تندور ای نہیں 10,000 نان دا۔ اوہ اکٹھا نہیں وچ رکھنا بھائی، اک اک دو دو کر کے لانے ہوندے وچ۔ اچھا، میں کہیا ایتھے 10,000۔ 10,000 ہور ایہدے وچ تے نہیں نان 10,000 پورا آ جانا۔ اچھا یار، فیر گل کر، قیمہ وچ پا دیں۔ کیہدے چ؟ نان چ۔ قیمہ پا دینے، 300 روپے دا نان ہوئے گا۔ یار، ہن ایہہ 60 روپے دا کہن ڈیا، نال ای توں 300 دا نان۔ بھائی، قیمہ وی تے ہن پوان ڈئے او، پہلاں قیمہ تے نہیں نا پوایا۔ یار، توں مٹن نہ پا، توں چکن۔ بھائی، ایہدے نال نا گھیو لگدا اے، اس توں بعد خمیر مار کے رکھی دا۔ سارا میدہ بہت مہنگا ہویا پیا، اسی کوئی کولوں تھوڑا کرنے۔ اچھا، گل سنو، نان the order تے اپنا جیہڑا اے نا، اوہ تے تہانوں میں دے چھڈنا، پیسے تہانوں میں نقد دے جانا۔ ہاں۔ تے جے کوئی گھاٹا وادھا کرنا پیا تے فیر میرا وڈا بھائی آوے گا تے کر لیو۔ کیہڑا وڈا بھائی آئے گا؟ میرا وڈا اک بھائی اے نا۔ آہو۔ ہاں۔ وڈا بھائی آئے گا تے کر لاں، کی کر لاں گے اوہنوں؟ آرڈر دا کوئی حساب کتاب لا لو گے نا۔ کیہدے نال؟ اوہ وڈے بھائی نال۔ جے اوہ آکھے کوئی اپنا نان تے کوئی پیسے گھٹ کرو 10، تے کر دو۔ نہیں بھائی، پیسے گھٹ نہیں ہونے۔ یار، گھٹ نہیں ہونے، فیر سانوں فائدہ کی نان کھڑن دا؟ ایڈی دوروں میں اپنا گڈی دا تیل ساڑ کے، 2000 دا تیل ساڑ کے آیا نان لین واسطے، تے توں اک 10 روپے وی نہیں چھڈ سکدا۔ بھائی، 10 روپے تینوں چھڈے تے فی نان پچھے کنے پیسے ہو گئے؟ او چلو، اوہ تے تہانوں پتہ نہیں کنے بندے نیں۔ 1000 نان پچھے 10,000 دا فرق پے جاندا بھائی، جو کم کرو جا۔ یار، تہاڈی مہربانی، اینے دا نہیں ملنا، اینے دا نہیں ملنا۔ اینے دا نہیں ملنا بالکل۔ تے آہ جی چیز، آہ لاؤ گے؟ ایہہ نان کھا کے، ایہہ تل نیں، ایہہ کھا کے ویکھو۔ میں نان پیا کھانا۔ کھا کے ویکھو۔ تے آہ کی رکھیا جے کول؟ ایہہ پانی بھا جی۔ پین واسطے؟ نہیں، پین واسطے، نک ڈوب کے مرنا تسی ایہدے چ۔ آپ ای روز۔ بھائی، ہتھاں نوں لا کے اگے اوہ خشکا ہوندا نا، ہاں۔ اس لئی فیر نان چھڈدا نہیں آ۔ تے آہ جیہڑا بندہ ایہہ صاف پانی آ۔ ایہہ پین واسطے؟ نہیں بھائی، ایہہ وی اوہدے نال لائی دا نا، ایہنوں لا کے تھوڑا جیہا۔ اوہ نان چھڈ چلا، نان۔ نہیں چھڈدا، نہیں چھڈدا۔ ویکھو سہی۔ نہیں؟ نہیں چھڈدا۔ فیر بھا جی ریٹ ایہہ کھاؤ تسی، کھاؤ۔ میں کھانا میں۔ ایہدے نمک ہے نا؟ تھوڑا زیادہ ای اے۔ نمک حرام نہیں ہن بننا، ہن ایتھوں ای نان لینے، ٹھیک اے نا؟ ریٹ 50۔ 60 روپے۔ لو جی، بیانہ جی۔ 10,000 کنا نان کنا؟ 2000۔ 2000 نان؟ ہاں جی، 2000۔ تے 10 روپے ایڈوانس۔ یار، بیانہ لکھ ہووے، ککھ ہووے، بیانہ بیانہ ای ہوندا اے۔ پتہ کی، ایتھے نا رات the time اے، ایویں کوئی چور نہ آ جائے، مینوں لٹ کے لے جائے گا۔ ایہہ تسی کول ای رکھو، اکٹھے پیسے دے دو۔ نہ، سانبھ کے رکھو، بیانہ بیانہ ای ہوندا۔ ہوندا۔ انعام نہیں ہوندا جیہڑا آہندے نیں، چلو، ویکھو جی، انعام ککھ دا تے لکھ دا۔ مہربانی جی، مہربانی۔ چلو ٹھیک، اور یاد رکھیا جے، پرسوں 10 وجے نان تساں دینے لانے نیں۔ اوکے ہو گیا جی۔ اوکے جی۔ پرسوں 10 وجے مل۔ ہاں جی، اوکے، اللہ حافظ۔ ہاں۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ بھائی جان، نان لاندے تسی؟ ہاں جی۔ نان لاندے آ؟ نہیں، سنیاریاں دی دکان بھا جی۔ اک انگوٹھی بنا دیو فیر۔ ہاں جی۔ اک انگوٹھی بنا دیو۔ ٹھیک اے، میدے دی بنانی آٹے دی؟ میدے دی، آٹے دی۔ یار، چاندی دی بنا دے توں۔ میں ایہہ پچھن ڈیا کہ کاہدی بنانی؟ چاندی دی بھا جی، انگوٹھی بنانی اے۔ بھا جی، تندور اے، ہور کی اے؟ تے مذاق کردے او تسی ماڑے بندے نال۔ نہیں، نہیں، نہیں جناب۔ اچھا، نان جیہڑے نیں، ایہہ کس قسم دے بناندے او؟ کس قسم دے کی؟ گول نان ہوندے نیں، تل لا کے دئی دے نیں، دھنیا لائی دا۔ اچھا۔ فیر اس توں بعد پودنہ ہوندا تے۔ اچھا، اچھا۔ ہاں، گھیو پائی دا، ہور کی، انڈا پائی دا۔ یعنی کہ کنے کو قسم دے ہوندے نیں؟ نان دیاں قسماں وی ہوندیاں نیں نا؟ ہاں جی، ہاں جی۔ کنے قسم دے نان؟ روغنی ہوندے بھا جی، دوسرے ہوندے نیں، پر اوہ قیمے والے ہوندے نیں، آلوآں والے ہوندے نیں۔ اچھا، اچھا۔ جیہڑا تسی لوانا ہوئے دس دیو۔ ایہدا ریٹ کی اے؟ 60 روپے دا، 120 روپے دا، 180 روپے دا، 150 دا۔ 60 دا، 120 دا، 180 دا، 150 دا۔ میں کوئی گل تہاڈی سمجھیا نہیں ہے۔ کون؟ تہاڈا ریٹ اک نہیں ہے؟ اک ہی ہے جی۔ تے تسی تن چار ریٹ دسدے پئے ہو۔ نہیں، ریٹ تاں اکو ہی ہے۔ اچھا۔ دیکھو، تن چار جیہڑا دسن ڈئے آں نا تہانوں جی۔ ہاں جی۔ اوہدے مختلف قسماں۔ اچھا، مختلف قسماں نیں۔ ہاں جی۔ یعنی کہ 60 والا کیہڑا وے؟ ہاں جی۔ 60 والا کیہڑا وے؟ ایہہ جی بھائی، ایہہ ویکھو۔ ایہہ نان؟ ہاں جی۔ ایہہ تے ڈینگا چبا ہویا وے۔ بھائی، ڈینگا چبا، نان ڈینگا چبا ای، تسی ریڑھ کے کھڑنا یا گڈی نوں پانا، ٹائراں دی جگہ تے پانا؟ نہیں بھائی۔ نان اس طرح ہی ہوندا تھوڑا بہتا۔ مہماناں نوں کھوانا۔ ہاں۔ مہمان جو، اوہناں دے منہ ونگا ہو چلا کھاندے۔ چلو جی، تہاڈی مرضی، جو مرضی کری جاؤ۔ تے 120 والا نان کیہڑا تہاڈا؟ 120 والا وی ہوندا جی، اوہ کیہڑا؟ دوجا ہوندا، اوہدے وچ انڈا ہوندا۔ اچھا، وچ انڈا ہوندا وے۔ ہاں جی۔ یعنی کہ انڈا پائی دا، انڈا ثابت ہی ہوندا وے۔ انڈے چ میدہ ماری دا جی۔ اچھا، میدہ ماری دا۔ اوہ فیر اوہ کھان دا ذائقہ ہی ہور ہوندا جی۔ تے 180 والا کیہڑا وے؟ 180 والا جی، اوہدے وچ قیمے والا ہوندا اوہ۔ اچھا، قیمے والا ہوندا۔ ہاں۔ قیمہ تاں وچ ہی ہوندا یا اتے ہوندا وے؟ نہیں، علیحدہ پا کے شاپر چ دئی دا نا۔ اوہدے وچ ہی ہوندا، تہانوں دسیا تے ہے۔ اچھا، اچھا۔ ہاں۔ تے جیہڑا 250 والا، اوہ کیہڑا وے؟ کیہڑا؟ 250 والا نان۔ 250 والا نان بھائی، دو کر لو گے تے اوہ 250 والے ہو جان۔ یعنی کہ دو 250 والے۔ ہاں جی، دسو تسی۔ تسی روٹیاں کس قسم دیاں لاندے ہو؟ کیہڑے قسم دی؟ روٹی ہے بھاجی، ایہہ ویرے روٹی ہے۔ اچھا۔ ایہہ روٹی ہے، ایہہ روٹی۔ ایہہ روٹی ہے؟ ہاں جی۔ انج ای روٹیاں لاندے تسی؟ او بھاجی، ایہہ تاں ہتھ نال پھٹی آ، ویکھو۔ اچھا، اچھا۔ ایہہ روٹی، تسی دوربین ہی بنا لئی۔ اچھا، اچھا۔ ایہہ تے سڑی ہے روٹی۔ بھاجی، وچوں وچوں سیکنی ہوندی نا، تے یار، مہماناں کی ایہہ جی روٹیاں رکھیے سی۔ چلو جاؤ، جا کے مہماناں نوں آپ پکا کے دیو۔ السلام علیکم۔ چلو یار، ادھر ہو ذرا۔ او ادھر ہو توں یار۔ ہاں جی بھائی۔ جی۔ نان آرڈر کیتا ہے۔ ہاں؟ بھائی ہوری آہندے نیں تہاڈے ناناں شکایت وی آندی محلے چ۔ کاہدی؟ آہندے ناناں شکایت۔ دسو جی، کی شکایت ہے؟ او میں تے آرڈر آپ ہی دے گیا تے مینوں اک بندے دسیا نان نہیں صحیح لاندے پئے۔ تسی 2000 دا آرڈر دے آئے ہو۔ 10 روپے تسی لے جاؤ اپنے جیہڑے دے گئے ہو۔ چلو شاباش۔ یار نہیں یار، نان لینے نیں، اسی کوئی مذاق بازی نہیں کردے پئے تیرے اگے آ کے۔ کیوں جی استاد جی، دسو جی۔ دکان کھولی، نان ویچنے نہیں جی؟ ہاں جی۔ نان ویچنے نہیں؟ نہیں بھاجی، اسی اگوں گرمیاں تیرا کنا نان ہے یار؟ چلو بند کرو دکان، چلو شاباش۔ کتھے؟ دکان بند کرو، کم۔ ہاں؟ کیوں؟ ہر پاسے تسی دھکے مارن ڈئے ہو۔ دھکے نہیں مارن ڈئے بھاجی، دکانداری ہے، تھوڑے جیہے پچھے ہو گل کرو۔ اوئے ڈھولیا، نان کنے، او تیرے ہے کنے نان نیں؟ نہیں، نہیں، تہاڈے نال ٹیلیفون تے گل کرنا جا کے۔ نہیں، اودھر پچھے ہو جا۔ او میں نا بہو جی، گل اس طرح وے، ساڈے نال ایتھے پھڈے بازی نہ بناؤ۔ کدھر آیا، کدھر ہے توں؟ او یار، تینوں 1000 روپیہ میں نا دے گیا، تے تہاڈے ریٹ مکے آ۔ نہیں وارے چ۔ نہیں، مینوں وارے چ، پر ناناں شکایت وی آندی ہے۔ اچھا، تسی نہیں لانے؟ لے، لوانے نیں، کیوں نہیں لوانے؟ ہن اسی کتھے جانا اس ٹائم؟ او کنے والے دا نان لوا لگا؟ 150 گرام دا۔ 150 گرام دا؟ نہیں جی، نہیں۔ آہ پھڑو، جاؤ۔ 150 گرام دا نان نا، گل ہوئی ہے۔ ہاں۔ آنڈا پا کے، زیرہ پا کے، کھویا پا کے۔ ہاں جی۔ تے 150 پا کے؟ آہو۔ اگر قیمہ پا کے 300 دا نان دین دے۔ نہیں وارے تے لو پھڑو۔ نہیں بھائی، انج نہ کرو، تہاڈی مہربانی ہے۔ چلو ٹھیک ہے، فیر مل جان گے، جدن دا گیا اس دن مل جان گے۔ تے اک دن تے رہ گیا وچ سارا۔ تے ہن پہلاں تینوں اک دن بنا داں؟ نہیں۔ اوتھے آٹے والی بوری تے بہہ جا۔ آ بھائی، گل جدوں پجے گا تینوں پتہ لگ جائے گا۔ گل سن میری بھائی، جیہو جیہا نان آپ لین، مینوں اوہو جیہا لوا کے دے۔ یار، تے اسے واسطے گل کرن آیا دوبارہ۔ میرا 2000 نان ہے، تیرا مل جائے گا، مل جائے گا، جاؤ بھاجی، خیر ہو جائے۔ یار، گل سن۔ ریٹ کر۔ تیرے نال پیار نال گل کردے آں۔ ہن کی چاہنا کی ہے توں؟ چاہنا ایہہ واں، میں جیہڑے نان دا وزن دسن ڈیا نا، ہاں، اونا ہی ہوئے گا۔ اونا ہی ہوئے گا۔ اونا ہی ہوئے گا۔ تے جے گھاٹا وادھا ہویا تے فیر اس ٹائم اسی کی کراں گے، کتھے جاواں گے؟ دسو کی؟ ساڈی برات بیٹھی ہونی اوتھے، 1000 بندہ بیٹھا۔ فیر ہن واپس لے جاؤ، پیسے واپس لے جاؤ۔ ہاں، میں کی کرنا ای؟ پیسے لینے کہ نان لوانے نیں؟ او تینوں میں اگے لائے، ہن مکا جو مکانے تے۔ تے آپی چلا کھائی نا، پراں ہو کے، مینوں وی بھائی، دسو نا، ہن کی کرنا؟ یار، گل سن، ہن کتھے جاواں اس ٹائم؟ رات پئی اے، کسے بک وی نہیں کرنا۔ فیر؟ ایڈا وڈا آرڈر کسے بک وی نہیں کرنا۔ فیر ہن؟ فیر توں ہی کوئی صلاح دے، کی کریے؟ میں تینوں کہیا مل جان گے نان، جا خیر ہو جائے۔ او 3000 دا آرڈر دئیں۔ شاباش۔ گل سن میری۔ ہاں۔ بابی دے ٹوٹنا۔ ہاں۔ اپنا ہی ریٹ لانا ای ایتھے۔ ہاں، نہیں، اوہی لانا ای۔ نہ، نہ، نہ لائی، ویکھیں۔ کی کھویا پانے وچ؟ ویکھیں، ویکھاں گا۔ کھویا پانے وچ لیا۔ ہاں، کھویا وی۔ ہاں۔ ٹھیک ہے۔ ہاں جی بھائی۔ ٹھیک ہے، بھاجی آہندا جی کھویا وی پانا تے میرے نان اوہدے ناں دے لانے جی۔ ٹھیک ہے، اوہدے ناں دے مل ہاں، ریٹ we اوہی دینا جی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے جی۔ ہاں جی، ہاں جی۔ چلو اللہ تہاڈا بھلا کرے، نان تے جانے نیں لگ۔ ہاں جی۔ او گھاٹا وادھا شادیاں تے ہو جاندا۔ انج ہی گل۔ ہو جاندا نا؟ ہو جاندا۔ اللہ نہ کرے کوئی گھاٹا وادھا نہ نہیں، اللہ کرے ہووے سگوں زیادہ نان لگن۔ آہو۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ہاں جی، روٹی چاہیدی ہے۔ ہاں؟ روٹی چاہیدی ہے۔ کنیاں بھائی؟ 5000 روٹی ہے جی۔ ہاں؟ 5000۔ 5000 روٹی؟ ہاں۔ اوہ کی کرنی جے؟ اوہ بھائی گھر ختم ساڈے۔ ہاں؟ ختم ہے ساڈے گھر۔ ختم ہے؟ یا۔ کدن؟ ایہہ ہوندا پرسوں، نہ روٹی چاہیدی ہے، پرسوں ساڈے۔ ادھر ہو کے دسو نا کدن؟ پرسوں روٹی چاہیدی، پرسوں سانوں۔ اچھا۔ لبھ جائے گی؟ لبھ جائے گی۔ 5000 روٹی چاہیدی؟ ہاں، کنے پیسے؟ تے کھانی کنی ہے؟ ہیں؟ کھانی کنی اے؟ او بھاجی، کم مہمان ساڈے آؤندے پئے نیں باہر تک۔ اچھا۔ جا۔ 5000 روٹی چاہیدی۔ جا۔ ٹھیک اے۔ کلاں وی اے، ختم وی اے۔ تہاڈا؟ ہاں۔ چلو ٹھیک اے، کلاں تے پکانی، ختم تے؟ ختم تے۔ ختم تے، کلاں تے تے نہیں نا پکانی روٹی۔ باہر روٹی پکانی نہیں چاہیدی۔ آہو، دیو، دیو پیسے۔ کنے پیسے؟ کنے؟ 25,000 روپے۔ 25,000۔ ریٹ کی روٹی دا؟ ہاں جی؟ روٹی the rate کی؟ 25 روپے دی۔ 25 روپے؟ ہاں جی۔ ایہہ بھائی تھوڑے گھٹ کرو۔ کنے کو کر دئیے؟ مہربانی کرو۔ کنے کر دئیے؟ 1000 روپیہ گھٹاؤ ساڈا۔ ہاں؟ 1000 روپیہ گھٹاؤ۔ 1000 گھٹ گیا، 24,000 دے۔ ہاں، 24,000 دے جی۔ ہاں۔ دیو، دیو پیسے۔ ہاں جی بھاجی، دیکھ۔ ایہہ اک روٹی مگر کوانٹل گھٹانا پیا۔ جی؟ اک روٹی مگر 1000 روپیہ گھٹانا۔ نہیں، نہیں، اک روٹی۔ اک روٹی پکڑ۔ روٹی اے، جھوٹی اے جیہڑی 1000 روپیہ گھٹان ڈیا۔ اک روٹی مگر 1000 روپیہ گھٹانا۔ جی، جی، سمجھ لگی، اک روٹی مگر 1000 روپیہ گھٹانا، اوہنوں پتہ تے کرو پہلاں اوہدا۔ او بھاجی نہیں، اوہ کہن ڈیا کہ 1000 روپیہ گھٹ کر لو ٹوٹل اماؤنٹ دے وچوں۔ دیو پیسے، دیو نا۔ ایہہ بھاجی، روٹیاں کھڑا دے پیسے دے۔ ایڈوانس دے دیو۔ ایڈوانس نہیں آندا میں۔ ایڈوانس ہے جے کہ نہیں؟ ایڈوانس نہیں آندا میں۔ کیوں؟ نہیں۔ ایہہ پرس پایا تسی جیب۔ نہیں یار، بات صحیح۔ نہیں، نہیں، میں آپ ویکھ لینا کہ۔ ایہہ وی سگرٹ ہی نکلنا اے۔ او نہیں، سگرٹ سگرٹ نہیں آوے، پرس پایا اوہنے۔ کیا پرس کیہڑا رکھیا ای؟ ہیں؟ ایہہ لیڈیز پرس رکھیا ای؟ نہیں، لیڈیز نہیں بھائی۔ ہاں۔ ایہہ جنیاں والا جی۔ اوئے آ ویکھ اوئے۔ اوئے آ ویکھ، وچ تے پیسہ ہی کوئی نہیں۔ ہزاراں روپے نیں وچ۔ ایہہ کیہڑے پیسے نیں؟ اوئے آ جیہڑے چلدے نہیں۔ چلدے۔ ایہہ چلدے۔ ایہہ کنے نیں؟ 20 روپے؟ آ بھائی، ایہہ وچ آ رہے، کی نے؟ ایہہ کیہڑا نوٹ اے؟ 2 روپے والا؟ کیہڑا ہے تے پاکستانی اے، پتہ نہیں کیہڑا۔ ایہہ پاکستانی۔ ایہہ 2 روپے نیں پاکستانی میرے خیال۔ توں تے چھوٹا بندہ نکلیا، توں سوچدا ہی چھوٹا نکلیا، تیرے نوٹ ہی چھوٹے چھوٹے نیں۔ ایہہ بھاجی آپے چھوٹے رکھے نیں میں۔ آ وے۔ ایہہ میں آپے چھوٹے رکھے نیں۔ 20 والا کیہڑا؟ ایہہ 20 والا۔ اچھا۔ ہاں۔ تے چھوٹے نوٹ ایہہ سعودیہ دا۔ سعودیہ دا نہیں، سعودیہ توں آئے نیں۔ پاکستانی۔ ایہہ سعودیہ توں آئے نیں مینوں۔ آہ، اُتے پاکستان لکھیا، سعودی دا چاچا۔ او بھائی، مینوں تے سعودیہ توں آئے نیں نا۔ چل لیا دے نا پیسے، ایڈوانس تے دے نا۔ بھائی، ایڈوانس نہیں آندا میں۔ نہیں لیاندا؟ نہیں، اوہنے آکھیا، چل آ جانا۔ آکھیا پیسے دینا نہیں۔ فیر آ جانا نا جدوں۔ گل سن، آ گل سن۔ جی۔ کتھے رہنا؟ جی؟ کتھے رہنا؟ کتھے رہنا؟ ہاں۔ ایتھے آ، راہ نہیں۔ پاکستان دا نا؟ جا۔ پاکستان، ایہہ کنے دریا نیں پاکستان دے؟ ہیں؟ پاکستان دے دریا کنے نیں؟ باقی صوبے کنے نیں؟ دریا کنے؟ دریا۔ دریا۔ صوبے پچھو تاں وی دساں میں۔ کیا صوبے دس دے۔ ہیں؟ صوبے دس دے۔ ست صوبے نیں۔ ست؟ کیہڑا کیہڑا؟ ہاں۔ ست صوبے۔ کیہڑا کیہڑا؟ ہیں؟ کیہڑا کیہڑا صوبہ ای؟ کیہڑا کیہڑا صوبہ اے؟ ہاں۔ کیا گجرات؟ اچھا۔ ٹھیک اے۔ ہاں۔ نمبر 1۔ ہاں۔ گجرات۔ ہاں۔ ہاں۔ اچھا، دوجا؟ یا ایہہ دوجا وزیر آباد۔ صوبہ وزیر آباد۔ ہاں۔ ٹھیک اے۔ دوجا ایہہ راہ والی۔ راہ والی۔ ایہہ وی صوبہ اے؟ یا۔ صوبہ اے، تہانوں پتہ ہی نہیں، راتیں بن گیا، جدوں ستے ہو نا تسی، ہاں۔ اودوں صوبہ بن گیا۔ جی ہاں۔ ہور؟ اک لاہور اے۔ لاہور۔ لاہور۔ کی؟ صوبہ لاہور۔ لاہور۔ ہیں؟ لاہور۔ آندا کی جے پیا؟ کی? صوبہ لاہور۔ ہاں۔ لاہور؟ ہاں۔ لاہور صوبہ۔ اچھا۔ اچھا۔ یا۔ ست کر نا پورے۔ ہاں، ست پورے ہو گئے۔ ایہہ تے تن ہوئے نیں۔ ایہہ تے تن ہوئے نیں۔ ایہہ تن ہو گئے۔ ہاں۔ ایہہ اک صوبہ، مینوں صوبے دا نہیں پتہ۔ اوہ کیہڑا صوبہ؟ ہاں۔ جی؟ اوہ صوبہ کیہڑا؟ اوہ صوبہ دا مینوں نہیں پتہ جی۔ جے تینوں پتہ نہیں تے توں فیر کاہدے لئی کھلوتا؟ آیا توں روٹیاں لین ایں، صوبے دا تینوں پتہ نہیں پیا لگدا۔ تن اوہنے گنا تے، اک دا کہندا مینوں نہیں پتہ۔ اوہ ست صوبے توں دسے نیں۔ جی؟ ست صوبے توں دسے نیں۔ ہاں۔ تے گنانا پیا تن نیں۔ ست ای بندے ای نا۔ ہاں۔ کیہڑا کیہڑا؟ ڈگدے ڈھینڈے ست ای بندے نیں۔ ہاں۔ ڈگدے ڈھینڈے؟ ہاں۔ ڈگدے ڈھینڈے کہندے ست صوبے بن۔ ڈگدے ڈھینڈے صوبے نیں؟ ایہہ بھائی میں تے ست ای بنائے۔ اچھا، صوبے ست نیں؟ ہاں۔ ٹھیک ہو گیا۔ تے دریا کنے نیں؟ ہیں؟ دریا۔ دریاواں نہیں پتہ مینوں۔ نہراں؟ نہ یار، میں کیہڑے دریا بنائے جا کے؟ صوبے توں بنائے۔ آ دریا دسے گا تے روٹی فری ملے گی۔ ہیں؟ روٹی فری ملے گی۔ اچھا جی۔ ہاں، دس دریا۔ ٹھیک اے۔ دس۔ صوبے کنے نیں؟ جی؟ صوبے کنے؟ صوبے بھائی، میں صوبے توں تو ہے ہی، صوبے کنے نیں؟ تینوں تیرا ابو بلاندے آ۔ یا۔ جاؤ۔ جا۔ صوبے۔ ست صوبے نیں کہندا۔ تے کنی روٹی لوانی؟ بھائی۔ روٹی کنی لوانی؟ روٹیاں لوانی۔ 5000 مل جائے گی، توں ایڈوانس لے کے آ، ٹھیک اے نا؟ ٹھیک اے۔ جلدی جلدی پیسے لے کے آ، روٹیاں تے لانے آں۔ شاہ جی، تسی پرسوں آنا۔ لو جی، ٹھیک اے جی، میں ہن پرسوں آواں گا سرکار۔ تے نان 2000 جیہڑا ریڈی ہونا چاہیدا۔ مل جائے گا، مل جائے گا۔ چلو ٹھیک اے، اللہ حافظ۔ آلو والا نان؟ آلو والا نان نہیں ہیگا۔ سادہ؟ سادہ ہیگا۔ کنے دا؟ 60 روپے دا۔ روٹی؟ روٹی 25 روپے دی۔ ٹکر نہیں ہے؟ ٹکر، سکے ٹکر۔ اوہ گھراں چوں لبھنے، ایتھوں نہیں لبھنے تے۔ ہے سی، اسیں راتی چکا تے۔ آرڈر دینا روٹی۔ کاہدا؟ ویاہ دا۔ کنا؟ 150 روٹی۔ 150 روٹی؟ ہاں جی۔ اکٹھے ہی پروہنے سد لئے تسیں؟ ہاں جی۔ اوہ وڈا ہی ویاہ کرن لگے ہو نا، مل جائے گی۔ لا دیو۔ ہاں؟ لا دیو۔ لا ہونی چاہیدی، مل جاندی۔ لا دیو۔ مل جاندی، مل جاندی۔ 150 روٹی دی کوئی نہیں، اوہ مل جاندی تہانوں۔